تے محبت دے نال اپنی زبان دے نال آکھا کرو سبحان حضرات دی وقار کے انعام یافتہ لوگ جنہاں دے ہوتے اللہ دی پاک ذات راضی ادا سونا محبوب راضی خالق کائنات دی پاک ذات نے انہاں لوگاں دا ذکر کریں جو ارشاد فرمایا انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا جڑے انعام یافتہ لوگ نے جنہاں جو تے سنے رب پاک کا انعام ہوتا ہے او نبیاں دی جماعت او صدیقین دی جماعت او صالحین دی جماعت او شہداء دی جماعت ایسے چار گروہ جنہاں دے ہوتے میرے مالک نے انعام فرمائے جنہاں نو اللہ دی پاک ذات نے عزت عطا فرمائے حضرات دی وقار جنہاں دا مقام تے مرتبہ سنے رب دی پاک ذات نے بلند فرمائے اس مالک کائنات دی پاک ذات دا فرمان عظمت علی شان یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ دی پاک ذات نے فرمایا اے ایمان والو ڈرو اللہ دی پاک ذات بولو جڑے میرے انعام یافتہ لوگ ہیں انہاں دی بارگاہ دے اندر بیٹھ کے انہاں دے کول بیٹھ کے انہاں دی دیئے جڑا انہاں دی بارگاہ دے اندر بیٹھ گئے اللہ دی پاک ذات نے او کو بھی اپنی رحمت تو مایوس نہیں کیتا آؤ ذرا چلنے جناب سیدنا حضور غوث اعظم سرکار رحمت اللہ تعالی آپ دی بارگاہ دے اندر ساریاں جڑیاں نسبت آئیں اللہ دی پاک ذات نے اہل سنت و جماعت کو عطا فرمائے کرمی جماعت ہوتے اللہ پاک دا انعام انہاں لوگاں دے ہوتے اس جماعت ہوتے جڑی حق والی جماعت ہے جڑی سچی جماعت ہے جڑے صحابہ والی جماعت ہے جڑے حضور دی آل والی جماعت ہے انہاں انعام یافتہ لوگاں دی جماعت ہے جڑا انہاں دے نال پیار کرے نے انہاں دے نال محبت کرے نے اپنی انہاں دے نال نسبت قائم کرے نے حضرات دی وقار ایک دھوبی میرے پیارے غوث اعظم سرکار جدی نسبت حضور غوث اعظم سرکار دی زندگی دے اندر کدا کوئی چنگا کام نہیں کیتا اے سرکار غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دا دھوبی آپ دے کپڑے دھوندے آپ دے میلے کچیلے کپڑے لتھے ہوئے جناب والا دھوندے انہاں دے اتے میل کچیل دور کرے دے ساری زندگی حضور غوث پاک دی دھوبی دے اندر اپنا وقت گزاریا اپنی زندگی دے لمحات گزارے وقت گزردا گیا حضرات دی وقار ملکل موت آگئے روح پرواز کر گئی قبر دے اندر جدن سونے غوث پاک دے غلام کو دفنایا گیا منکر نکیر قبر دے اندر حاضر تھی گئے حضرات دی وقار نسبت دی